ایک ایسی آواز آپ کی سماعتوں کے حوالے کر رہا ہوں، جن کے بابا کو اللہ نے وہ گداز اور وہ سوز عطا کیا تھا کہ قاری شفقت رسول مہروی صاحب جب حضرت اعلیٰ حضرت پیر سید مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ کا فیضان آواز کی صورت میں تقسیم کرتے تو ہر چہرہ گلاب کے پھول کی طرح مہکنے لگتا۔ آج اپنے بابا کی اداؤں کو، اپنے بابا کی وفاؤں کو نبھاتے ہوئے دنیا پور کی سرزمین سے تشریف لائے ہمارے مہمان، میرا بھتیجا بھی سمجھ لیں، بھائی سمجھ لیں، بیٹا سمجھ لیں، کہ ان کے باپ کے ساتھ میری زندگی کا بڑا لمحہ لمحہ پاکستان کے طول و عرض میں گزرا ہے، بلکہ یہ ہے کہ مدینہ شریف میں بھی گزرا ہے، الحمدللہ۔ تو سماعتوں کے حوالے کر رہا ہوں، جناب ڈاکٹر حسنین شفقت رسول مہروی صاحب تشریف لاتے ہیں اور آقائے نعمت صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں گلہائے عقیدت پیش کرتے ہیں۔ حصول برکت کے لیے نعرہ بلند کریں سارے دوست، نعرہ تکبیر۔ بولتے رہیے نعرہ تکبیر۔ حوصلہ بڑھتا ہے پڑھنے والوں کا، حوصلہ بڑھتا ہے پڑھنے والوں کا آپ کے بولنے سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ دو واری کہہ دیو یار، تاجدار ختم نبوت۔ جی بسم اللہ جناب، اپنی حاضری پیش کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مقدر والا پڑھے، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. معزز سامعین، السلام علیکم۔ انتہائی خوش نصیبی تہاڈی میری سب دی کہ اج دی کالی رات حضور دے ذکر نال روشن ہوئی ہے۔ دعا فرماؤ، اللہ سوہنا میری اور آپ سب دی نوکری اپنی عظیم اور بلند بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ میں انتہائی مشکور و ممنون ہاں انتظامیہ دا، جنہاں سرکار دا کمی سمجھ کے نبی دی نعت واسطے منتخب فرمایا۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ادب نال سرکار مدینہ دی بارگاہ چوں پنن دی توفیق عطا فرماوے۔ محبت نال آقا دی بارگاہ وچ درود پاک دا نذرانہ پیش کرو۔ صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. آہ، زلفاں مدنی دیاں۔ جنہاں نوں سرکار دی زلفاں نال پیار ہے، ذرا پیار نال سبحان اللہ فرماؤ، ماشاءاللہ۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ قوله تعالى: والضحى والليل إذا سجى۔ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ انہاں زلفاں دے وچ جیہڑا چیرے، انہاں زلفاں دے وچ جیہڑا چیرے، او میرا کامل پیر نصیر۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ انہاں زلفاں دے وچ جیہڑا چیرے، انہاں زلفاں دے وچ جیہڑا چیرے، او میرا کامل پیر نصیر۔ کوئی ہے پیر نصیر دے منن والا جیہڑا ہتھ بلند کر کے کہوے سبحان اللہ؟ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں تے جیہڑی پگ اے، انہاں زلفاں تے جیہڑی پگ اے، او 1.25 لکھ نبیاں دی لج اے۔ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دے وچ جیہڑا پیچ۔ سبحان اللہ کہو ذرا، ماشاءاللہ، ذوق نال۔ انہاں زلفاں دے وچ جیہڑا پیچ اے، انہاں زلفاں دے وچ جیہڑا پیچ اے، او جنہوں ول ول رب پیا ویکھے۔ زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ۔ لب کھولیں تاں نازل ہووے قرآن۔ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں۔ ذکر حضور دا چلدا راہسی۔ اللہ، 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 اللہ۔ سرائیکی سمجھ آندی ہے تے سبحان اللہ فرماؤ، ماشاءاللہ۔ ذکر حضور دا چلدا راہسی، ذکر حضور دا چلدا راہسی، تے منکر ایویں جلدا راہسی۔ جیہڑا شفقت میلاد منیسی، اوندا ڈیوا بلدا راہسی۔ جیہڑا شفقت میلاد منیسی، اوندا ڈیوا بلدا راہسی۔ انگلیں او چشمے چلاون لئی آیا زہرا دا بابا اے۔ جنہوں نبی دی آمد دی خوشی ہووے، ذرا خوش ہو کے کہو سبحان اللہ۔ انگلیں او چشمے چلاون لئی آیا زہرا دا بابا اے۔ انگلیں او چشمے چلاون لئی آیا زہرا دا بابا اے۔ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا اے۔ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا اے۔ انگلیں او چشمے چلاون لئی آیا زہرا دا بابا اے۔ اور قبلہ شعر سننا، ماشاءاللہ، تہاڈی اکھاں دا پیار مل رہیا، ماشاءاللہ۔ آئے جھولی میری چس نہیں کیتی، او ونڈن والیاں بس نہیں کیتی۔ ونڈن والیاں بس۔ ونڈن والیاں بس نہیں کیتی، سد سد کے خیراں پاون لئی آیا زہرا دا بابا، سد سد کے خیراں پاون لئی آیا۔ زہرا دا بابا اے۔ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا اے۔ اوہدی انگلی دا جے ہووے اشارہ، او چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ، چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ پتھراں نوں کلمہ پڑھاون لئی آیا زہرا دا بابا اے۔ پتھراں نوں کلمہ پڑھاون لئی آیا زہرا دا بابا اے۔ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا۔ ماشاءاللہ، بڑے پیار نال سن رہے ہو، کوئی چپ کیتی بیٹھے ہو، ماشاءاللہ۔ اللہ سوہنا سب دا ذوق سلامت رکھے۔ ایہہ جیہڑا شعر پڑھ رہے ہاں ماشاءاللہ، ایہہ شعر سن کے یا تاں سارے چپ رہنا، یا مسافراں ہتھ جوڑ کے عرض کرنا، یا سارے سبحان اللہ کہنا۔ قبلہ رضوی صاحب، شعر سننا ماشاءاللہ، میری عمر توں قیمتی شعر ہے ماشاءاللہ۔ آئے جیہڑا سب دے او دل دا چین اے، اس لجپال دا نام حسین اے، اس لجپال دا نام حسین اے۔ سیداں نوں موڈھے چاون لئی آیا زہرا دا بابا اے۔ سیداں نوں موڈھے چاون لئی آیا زہرا دا بابا۔ تکبیر! ہتھ بلند کر کے نعرے دا جواب دو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ بندہ گل توں ڈولے نہ، راز وی ہر نوں کھولے نہ، اس زبان نوں کی کرنا جو ذکر حسین چ بولے نہ۔ نعرۂ حیدری۔ حکم ہے، حکم ہے، شعر دوبارہ پڑھو ماشاءاللہ۔ تہاڈا کی ارادہ ہے جی؟ جی، مدنی برادران دا حکم ہے، شعر دوبارہ پڑھو۔ تسی سبحان اللہ سناؤ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اک دفعہ سارے بولو سبحان اللہ۔ آئے او جیہڑا سب دے دل دا چین اے، اس لجپال دا نام حسین اے، اس لجپال دا نام حسین اے۔ سیداں نوں موڈھے چاون لئی آیا زہرا دا بابا اے۔ سیداں نوں موڈھے چاون لئی آیا زہرا دا بابا اے۔ سڑیاں کھجوراں اگاون لئی آیا زہرا دا بابا اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے۔ انہاں دا یقین ہے گل سرکار تے مکنی ہے۔ اک ہتھ بلند کر کے کہو سبحان اللہ۔ ماشاءاللہ، ایہہ نصیب والے بول سکدے نیں ماشاءاللہ۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ اوتھے نبیاں وی ہونا، اوتھے ولیاں وی ہونا، ساری خدائی تیرے بوہے اتے جھکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ اویس تے بلال والی مولا سانوں لہر دے، صدقہ نواسیاں دا سب نوں توں خیر دے، کیونکہ تیرے حوصلے تے سائیاں او موج اساں لٹنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ اوتھے نبیاں وی ہونا، اوتھے ولیاں وی ہونا، ساری خدائی تیرے بوہے اتے جھکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ مقام محمود والا تخت جدوں سجے گا، آمنہ دا لال بیٹھا اوہدے اتے پھبے گا۔ آقا دی چھڑایا اوتھے، او جان ساڈی چھٹنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ اوتھے نبیاں وی ہونا، اوتھے ولیاں وی ہونا، ساری خدائی تیرے بوہے اتے جھکنی اے۔ طیبہ والیا، گل تیرے اتے مکنی اے، حبیبا، گل تیرے اتے مکنی اے۔ بس آخری اشعار دی حاضری، دو اشعار مولا کائنات دے حوالے نال اور دو اشعار امام حسین۔ ذرا سننے تے سبحان اللہ، سارے فرماؤ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساڈا مشکل کشا ہے علی۔ جیہدا علی کجھ لگدا ہووے، سبحان اللہ کہو، ماشاءاللہ۔ ساڈا مشکل کشا ہے علی، جیہدے در توں پئے بندے ولی۔ ساڈا مشکل کشا ہے علی، جیہدے در توں پئے بندے ولی، جیہدے در توں پئے بندے ولی۔ ہو جیکوں نعرہ علی دا نہ بھاوے، ساڈی محفل دے وچ او نہ آوے، ہو ساڈی محفل دے وچ او نہ آوے۔ جیہڑی چندرے منہ کوں ملی، اوندی سڑ سڑ تے عمراں گلی۔ جیہڑی چندرے منہ کوں ملی، اوندی سڑ سڑ تے عمراں گلی۔ ساڈا مشکل کشا ہے علی، جیہدے در توں پئے بندے ولی۔ صدیق جانے، عمر جانے، عثمان جانے، علی جانے، جنت جانے تے حسین۔ آخری کلام، اوہدے بعد اجازت، ماشاءاللہ۔ صدیق جانے، جیہڑا مولا صدیق دا نوکر، اک ہتھ بلند کر کے کہو سبحان اللہ۔ صدیق جانے، عمر جانے، عثمان جانے، علی جانے، جنت جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے۔ رزق منگ لے، ہو مال منگ لے، رزق منگ لے، ہو مال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے، خالی جھولی دے وچ لال منگ لے۔ سخی جانے، دارین جانے، جنت جنت جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے۔ جگ تے چاہنے دنیا دی شاہی، جگ تے چاہنے دنیا دی شاہی، علی دے بچیاں دی کر لے گدائی، علی دے بچیاں دی کر لے گدائی۔ حر جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے۔ سوہنی دھرتی کربلا معلیٰ، سوہنی دھرتی کربلا معلیٰ، جتھے وچھایا سید مصلیٰ اے، جتھے وچھایا سید مصلیٰ اے۔ صبر جانے، سچی سین جانے، جنت جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے۔ دنیا تے شفقت ہا نکما، دنیا تے شفقت ہا نکما، کرم کریسی حسین دی اماں، کرم کریسی حسین دی اماں۔ سائل جانے تے حسین جانے، جنت جانے تے حسین جانے، جنت جانے تے حسین۔ نعرۂ تکبیر۔ ہتھ بلند کر کے نعرے دا جواب، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ علی کی الفت کا تاج رکھتے ہیں، ہر مرض کا علاج رکھتے ہیں۔ ہم کو کیا ڈر یزیدیت سے بھلا، ہم حسینی ہیں۔ حسینی بولے، ہم حسینی ہیں، حسینی مزاج رکھتے ہیں۔ بارک اللہ جی، بارک اللہ، تہاڈی وی حاضری ہو گئی جناب۔